ختم نبوت دا پرچار ضروری ہے, ختم نبوت دا پرچار ضروری ہے, تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. امام تکبیر اللہ اکبر, تاجدار ختم نبوت میں آخاں گا تاجدار ختم نبوت تسی دو باری ہاتھ چک کے بڑے جذبے نال لکھنا ہے. اے چک 93 دی سرزمین دے اوتے انصاف دی گل ہے, تہاڈی آواز پہنچنی چاہیے. ماشاءاللہ انہاں کثیر تعداد دے وچ مجمع ہے, دو باری آخنا ہے. میں آخاں گا تاجدار ختم نبوت, تسی کی آخنا ہے؟ زندہ باد زندہ باد آخو گے انشاءاللہ. مینوں امید انشاءاللہ تسی آخو گے. اک وار ضروری سب تو بڑے دیوانے بڑے عاشق دی گل کر رہا, کی پیغام دیندا